الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال الله تعالى في مقام آخر: ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پڑھ لو مل کے: الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. الصلاة والسلام. صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا. صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا. صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا. تاج والے دیکھ کر تیرا امامہ نور کا. تاج والے دیکھ کر تیرا امامہ نور کا سر جھکاتے ہیں الہی بول بالا نور کا. سر جھکاتے ہیں الہی بول بالا. اور چاند جھک جاتا جدھر انگلی ہلاتے مہد میں. آپ کے اور ہمارے بچے خاکی، ہم خاکی، ان کے کھلونے بھی خاکی. اور میرے کریم آقا پیکر نور جس طرف انگلی کا اشارہ فرماتے ہیں یہ نوری چاند بھی ادھر ہی مڑتا جا رہا ہے. چاند جھک جاتا جدھر انگلی ہلاتے مہد میں کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا. صدقہ لینے نور کا آیا ہے تارا. اور اعلیٰ حضرت فرماتے کوئی مولوی، کوئی پیر، کوئی نعت خان، کوئی صوفی، کوئی شاعر یہ نہ سمجھے میری وجہ سے حضور کی شان اونچی ہے.
بلکہ یہ ان کے ذکر کی نسبت کی برکت ہے کہ تیری بات کو دنیا سن لیتی ہے کہ تو حضور کی بات کر رہا ہے۔ اے رضا یہ احمد نوری کا فیض نور ہے۔ اے رضا یہ احمد نوری کا فیض نور ہے۔ ہو گئی میری غزل بڑھ کر قصیدہ نور کا، صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا، تاجدار ختم نبوت۔ اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات لامحدود درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد دعا ہے کہ مولا کریم اس بابرکت محفل پاک دے اندر میری اور تہاڈی حاضری قبول و منظور فرمائے۔ میری تحریک دے ذمہ داران عہدیداران کارکنان جتنے بھی اس بزم دے اندر جمیل خان صاحب دی دعوت تے تشریف لے آن والے حضور دے غلام تشریف لے کے آئے اور میلاد کمیٹی دے ساتھیاں دی دعوت تے حاضر خدمت ہوئے، میری دعا ہے مالک کریم اپنے فضل نال میرے سمیت سب دی حاضری قبول فرمائے۔ جناب نو رخسار چشتی صاحب نے نعمان صاحب نے اپنے اپنے انداز نل نبی علیہ السلام دے ذکر دی خوبصورت گل سنائی ہونی ہے۔ محفل پاک کے تشریف فرما اسیر ناموس رسالت برادرم مفتی کلیم اللہ زیائی صاحب اور سارے وہ ساتھی جو اس بزم دا حصہ نے چند گلاں تواڈے نال کرنیاں نے، بڑی دیر تو تسی بیٹھے ہو اور تواڈی محبت قابل دید بھی ہے اور میں شکریہ بھی ادا کرنا جناب دا کہ آپ نے بڑی دیر انتظار کیتا میرے جیسے ناچیز واسطے۔ چند گلاں کرنیاں نے ضروری بابا جی فرماندے سن اسی چمکدے ہوئے محبوب دے غلام ہاں تے گلاں وی چمکدیاں ہوئیاں کرنے، اسی رسول اللہ دے نوکر ہاں انہاں دیاں ہی گلاں کرنے ہیں۔ او گل سنانی ضروری ہے، مولوی فاروق الحسن تو انہوں گل سمجھا سکے یا نہ سمجھا سکے، اے سمجھا سکیا تے اندی خوش بختی ہے، اگر نہیں سمجھا سکیا تے نالائکی اندی ہے۔ باقی حضور دے دین دے اندر نہ کوئی خامی ہے، نہ کوئی شک ہے، نہ کوئی ذرا برابر کوئی گمان ہے کہ ان دے اندر کوئی کمی ہے۔ میرے آقا دی گل کل بھی لاجواب سی، آج بھی لاجواب۔ پڑھی اللہ دا قرآن۔ اس تو پہلے کہ میں تہاڈے نال گل کراں اصل نقطہ ذہن رکھیا جائے، جدوں بھی حضور دی امت نو عزت لبنی ہے، سکھ لبنا ہے تے سکون لبنا ہے در رسالت تو لبنا۔ اس دروازے بغیر کوئی اور دروازہ نہیں رب دی مخلوق کے چو جتھوں تانوں کامیابی دی کنجی لبنی تے یہی پیغام او جس پاسوں مرضی ہو کے آ جاؤ، او تسی جڑے مرضی شعبے چاہ کے پوچھو گے، حکومت تو لے کے عوام تک، رعایا تو لے کے سرداراں تک، جتھے تک کوئی حل پوچھو گے حل دربار رسالت دے وچوں لبے۔ پڑھی اللہ دا قرآن۔
سبحان اللہ تواڈی سبحان اللہ تے بھی سبحان اللہ خالق کائنات نے ارشاد فرمایا ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا جو میرا حبیب تانوں عطا کرے لے لو جنہیں تو منع فرمائے منع ہو جاؤ مطلب کی یہ قیامت تک یہی دربار ہے جس جگہ تو تانوں چنگا مشورہ لبے گا اچھائی دا حکم ملے گا برائی تو منع کرن دے آرڈر ملن گیا یہی دربار ہے جڑے دربار دے ہوتے آکے تاجر پوچھے گا جناب اعلیٰ میرے واسطے کی آرڈر ہے تے انہوں دسیا جائے گا ملاوٹ نہ کری کیونکہ من غش فلیس مننا جنہیں تجارت جنہیں جناب اپنے مال دے اندر ملاوٹ کی تھی وہ ساڑھے وچوں نہیں ہے تے جنہیں ایمانداری نل تجارت کی تھی یاد رکھ لینا ایماندار تاجر قیامت دے دن نبیاں نل اٹھایا جائے یہی وہ دربار ہے جس جگہ تے حاکم آ کے سوال کرے گا جی میری کی ڈیوٹی ہے میں کی کرنا ہے تے دربار رسالت تو انہوں بھی رہنمائی ملے گی کہ سرداری دا مطلب یہ نہیں ہے کہ تو آویں تے کانوائے لگ جائے تو آویں تے ایمبولنساں رک جاون تو آویں تے جناب اشارے بند ہو جائیں بلکہ سید القوم خادمہم قوم دا سردار قوم دا خادم ہوندا ہے یہی وہ دربار ہے جس جگہ دے ہوتے آکے پتر پوچھے گا جی میں اپنے ماں پیو نل کی سلوک کراں تے اسے دربار تو پتا چلے گا کہ النظر الى وجہ الوالدین عبادت ماں پیو دا چہرہ تکنا میں عبادت یہی دربار ہے جس دربار دے اندر آکے عام بندہ سوال کرے اے میرے آقا میں نو دسو میرے علاقے دا حافظ قاری ہے مولوی ہے میں اندے نل کی سلوک کراں تے دربار رسالت تو تینو جواب ملے گا خیرکم من تعلم القرآن وعلمہ تاڑے وچو بہتر ہوئے جنا قرآن پڑھن والا تے دوسرے نو پڑھاون والا ہویا جناب اعلیٰ یہی وہ دربار ہے جس دربار وچو آ کے سوال کرو گے کہ قبلہ میں نو دسو کہ بلوچستان میں سیلاب آیا ہے جنوبی پنجاب وچ آیا ہے سندھ وچ آیا ہے کے پی کے وچ آیا ہے میں کی کراں حضور میری کی ڈیوٹی ہے تے تینوں دربار رسالت تو آواز آئے گی خیر الناس من ینفع الناس تواڈے وچوں چنگا ہوئے جیڑا لوگاں نو نفع پہنچائے جیڑا جتنا زیادہ لوگاں دیاں ضرورتاں دا خیال رکھے گا اتنا اللہ رسول دے نزدیک کو عزت والا ہوندا جائے یہی وہ دربار ہے جناب اعلیٰ جس دربار دے وچوں آ کے ایک نوجوان بالغ سوال کرے گا کہ جناب اعلیٰ میں زندگی کیویں گزارنی ہے اگے نسل چلانی ہے کیویں دی چلانی ہے حلال نال چلاواں کہ حرام نال چلاواں کیویں زندگی گزاراں تے اسے دربار وچوں آواز آئے گی النکاح من سنتی فمن رغب عن سنتی فلیس منی نکاح میری سنت جنائیں دے تم موڑے گا ہوندہ ساڑھے نل کوئی تعلق نہیں ہے یہی وہ دربار ہے جس دربار دے وچوں آ کے جناب اعلیٰ تسی جو پوچھو گے تو انہوں اوہی جواب ملے گا یہی وہ دربار ہے جناب اعلیٰ جتھے آ کے پوچھو کہ جناب اتھے تے بڑیاں بیساں چل رہی ہیں کوئی ذلی نبی دی کوئی بروزی نبی دی کوئی کسے انداز دیا دسو میں کی کرا تے تو انہوں ایسے دربار تو روشنی ملے گی کہ حضور نے فرمایا انا خاتم النبیین ولا نبی عبادی میں آخری نبی ہاں میرے تو بعد کوئی نبی نہیں ہے یہی دربار ہے جس دربار وچوں آ کے پوچھو گے کہ میں نو 100 بندے متا دینا لے ہوندے نے کہ تو کیوں ناموس رسالت واسطے جیلاں بھج پہنا ہے تو کیوں لبیک تے نعرے لا کے رونا تے نکلانا ہے تو کیوں تاجدار ختم نبوت زندہ باد کہنے ہو آ کے لبیک میں شامل ہو جانا ہے تے تینو دربار رسالت تو جناب جواب آئے گا کہ دس تو دنیا نو کہ میرے آقا نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین کہ تواڈے وچوں کوئی ادوں تک کامل مومن نہیں ہو سکدا جدوں تک میں انہوں دے ماں باپ تو دی اولاد تو تے سارے جگ تو زیادہ پیارا نہ ہو جاؤں کوئی پوچھے تیرے کھولا تے جناب اعلیٰ گستاخ رسول دا تو
دشمن کیوں بڑھیا پھرنا ہے؟ کیوں کہنا ہے گستاخ رسول کی ایک سزا؟ تیرے ذہن ڈاؤٹ پیدا ہوئے، آ دربار رسالت جو پوچھ میرے آقا میں سوال دا کی جواب دیا کہ تینوں دربار نبی وچوں جواب ملے گا کہ من سبا نبیان، من سبا نبیان۔ اس واسطے جناب دی ذمہ داری ہے کہ جس ویلے کسی چیز دی ضرورت ہویا سجے کھبے نہ بھجے آجے، دربار رسالت چی رجوع کرے آجے، کیونکہ ہے قول نبی، قول خدا، فرمان نہ بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ یہی وہ گلاں نے جڑیاں تانوں تے مینوں کائنات عزت دے راہ دے اوتے پاون گیا۔ اگر کوئی چاہندا ہے کہ میں بھی عزت والا ہو جاواں، میری نسل بھی عزت والی ہو جائے، رستہ ہی کوئی ہے حضور دی گل کر، جتھے بیٹھو رسول اللہ دی گل کرو۔ اگر یہ ہنیر الہات دے مکانا چاندے ہو، اگر ایک گانے باجے تے ناچ گانا تے بےہودگی نو امر بالمعروف دا مذہبی نام دے کے اسلام دے مذاق اڑاون والیاں حرکتاں ختم کرنا چاندے ہو تے رسول اللہ دی گل کرو۔ اگر اسلامی جمہوریہ نام رکھا کے بار بار کدی جناب اعلیٰ صاحب کا وزیر اعظم، کدی موجودہ وزیر اعظم، کدی موجودہ ادارے دا سربراہ بھج بھج کے فرانس دے جناب اعلیٰ پیران دے وچ وڑ دینے تے انہاں نو دس دے ہو اوے کافراں دیاں چمچا گیریاں بند کرو، اوے منافقو تانوں ایتھوں کچھ نہیں ہو لبنا، جتنا مرضی چمچا گیریاں کر لو تہاڈی دنیا آخرت سنور نہیں سکدی۔ دنیا آخرت سنوارن دی اگر گل کر دے ہو رستہ ہی کوئی ہے کہ آفتاب رسالت کی باتیں کرو، ظلمتوں کا جنازہ نکل جائے گا، ان کے چہرے سے پردہ ہٹانے تو دو، یہ سما روشنی میں بدل جائے گا۔ یا رسول اللہ تاجدار ختم نبوت۔ دکھ والی گل ہے پیارے ہو کہ مینوں میری غیرت تے ہوئے، میرے پیو دی غیرت تے ہوئے تے مینوں حضور دی غیرت نہ ہوئے۔ دکھ والی گل ہے۔ اسی یہ نہیں کہندے کہ جناب تسی ادارے اپنے دی غیرت نہ کرو، تسی اپنی حکومت دی غیرت نہ کرو، اپنی پارٹی دی غیرت نہ کرو، سب کچھ کرو لیکن سب تو پہلے حضور دی غیرت کرو۔ مسئلہ ہے آج جو ایک دوجے دے خلاف جناب توپاں کسیاں ہوئیاں نے سارے نے تے وہ کہندا اے غدار ہے، کہندا اے غدار ہے تے منہ سارے دے بنے ہوئے نے۔ ساڈی سرکی دے جو شاکر دا ایک جملہ سی انہیں کہ تو شاکر آپ سیانا ہے ساڈا بوتھا دیکھ تو حال نہ پوچھ۔ آج جے سارے دے منہ بنے نے کہ جناب وہ کہندا ہے کہ جناب ساڈا ککھ نہیں چھوڑیا، وہ کہندا ساڈا ککھ نہیں چھوڑیا، تے تسی کہندے ہو کہ جناب میرے جوانوں کا مذاق اڑایا، میرے شہیدوں کا مذاق اڑایا۔ اور شہید بنے تے حضور دے صدقے، شہادت دا رتبہ ملنا تے حضور دے کلمے دی برکت دے نال، تے جن دے کلمے دے صدقے درجے ملے یارا جے اس ویلے تسی سامنے نہ آئے، آج آئے تے کی آئے؟ جس ویلے بولن دا موقع سی یارا ادو نہیں بولے، آج بولے تے کی بولے؟ اسی تو انہوں ایک کہنا چاہنے ہیں چاہے تسی جتنے بڑے طاقتور تے پاورفل ہو، تو آڑے ساراں دیاں طاقتاں جتھے مک جاندیاں نے، میرے آقا دی انگلی دے اشارے دی قوت اس تو بہت اگے۔
تواڈے ساریاں دے اقتدار جتے ختم ہو جاندے نے میرے آقا و مولا دے جناب اعلی اشارہ ہے ابرو دی جناب اعلی وہ طاقت اس تو بہت اگے ہوندی ہے ہاں مولوی فاروق الحسن بے اثر ہے مولوی فاروق الحسن بالکل تسی کہہ سکتے ہو کہ مولوی تیری کی اوقات ہے ملا تو کیا کر سکتا ہے میں کہ ملا کچھ نہیں کر سکتا میرا اللہ سب کچھ کر سکتا ٹھیک ہے اس واسطے یہ بھی تاریخ یاد رکھے گی کہ حضور دی عزت واسطے نکلے سن پچھلے سال کچھ لوگ جنہ واسطے راواں وچ خندقاں بھی کھودیاں گئیاں جنہاں نو سدھے فیر بھی مارے گئے تے آج جناب کوئی آ رہا ہے رستے بھی کھلے ہوئے نے ٹی وی بھی دس رہے آئے کسے دی گل کوئی نہیں تے لتاں اگے آن تو جناب کمبدیاں نے کہ بھئی میں کیویں جاواں کوئی مینوں دسو کوئی راہ بس بھائی بس آج بھی قوم اگر رتی برابر سمجھ رکھے اس پاکستان دی عوام جتنی مرضی گناہگار ہوئے کسے داڑی مننے تو جا کے پوچھ لے جن دی داڑی کوئی نہیں تے مچھاں انہیں وڈیاں رکھیاں نے ان دے کولوں جا کے پوچھ لے جڑا نماز عید تو علاوہ کدی مسیتے نہیں وڑیا ان دے کولوں جا کے پوچھ لے وہ یارا کائنات دے اندر بہترین نظام کیڑا ہے وہ آکھے گا میں گناہگار ضرور ہاں غدار نہیں نظام وہی چنگا ہے جڑا حضور لے کے آئے جو مرضی کر لبیک یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت زندہ لکھاں سلام جی مورگا آلے ہو تو آنو بھی کہ تُسا میرے جیسے سیاسی مولوی دی گل سن لی کہندے ورنہ گل کرو تے کہندے مولوی نے سیاسی باتیں کر لیں بھائی جیڑا دین اسی حضور دا پڑھے ہے وہی دین پڑھے تاجدار ختم نبوت اساں جس نبی دا کلمہ پڑھے آئے اس پاک نبی نے منبر تے بے کے نمازاں دا طریقہ بھی دسے آئے اس پاک نبی نے جناب محراب دے اندر کھڑے ہو کے جناب حلال تے حرام دے مسائل بھی دسے نے اس پاک نبی نے مسجد دے محراب وچ کھڑے ہو کے اپنے لشکر روانہ فرما کے جہاد دا اعلان بھی فرمایا ہن ساڈے تے غصہ کیڑی چیز دا کڈ دے ہو ساڑھے تے غصہ کیوں کر دے ہو حیرت دی بات ہے اسی جہاد دی گل کرنے آتا اجے گل کرنے آتا ہتھیار نہیں چکیا اجے گل کرنے آتے وہ بھی برداشت کوئی اور ساڑھی قوم دا مزاج ویکھو حج حضور نے ایک واری کیتا زندگی کتنی واری حج کیتا ایک واری تے جہاد تے حضور کتنی واری گئے 27 واری حضور خود گئے ہتھیار چک کتنی واری حیرت دی بات ہے کہ جے میرے کریم آقا لجپال حج ایک واری کرن تے حاجی تے سونا لگے تے نام لو صرف جہاد دا تے غازی دا لفظ برا کیوں لگے ممتاز قادری جتنا پھٹے تسی تے نہیں نہ لگے میں تے نہیں نہ لگیا وہ تے ایک کوئی سی نا جڑا پھانسی لگے ہے تے اس غازی دا نا لیندیاں بھی متھے تے وٹ کیوں آوے ان دا نا لیندیاں جناب اعلیٰ پریشانی کیوں ہوئے تے لتاں کیوں کمبن گل ہے کم مالکہ نے لینا ہے بابا جی فرمانے ہونے سن کوئی چودری راجہ گجر جٹ ملک پیر فقیر کسے دا جناب پتر ایک غلط فہمی اچ نہ روے کہ میں حضور دی عزت تے پیرا نہیں دیاں گا تے پیرا نہیں ہونا فرمایا تو پیرا نہیں دیں گا مالکاں دی مرضی او ترکھانا دے پتر تو لے لوے او علم الدین تو پیرا لے لوے اون دی مرضی ہوئے کانسٹیبل غازی جے ممتاز حسین قادری تو لے لوے اون دی مرضی ہوئے او چیمیاں دے عامر عبدالرحمن چیمت اون دی مرضی ہوئے وہ ٹانگا چلانا لے غازی عبدالقیوم تو لے لوے اون دی مرضی پھر آپ اس تو ایک وڈی گل کرتے سن فرمایا یرا اے تے پھر انسان سن پھر مسلمان سن حضور دا کلمہ پڑھن والے سن اوے مالک دی مرضی ہوئے وہ منگولیاں دے کتے تو کم لے لو پھر فرمانے ہوندے سن اوے کتے دا حجم بڑا ہوندا ہے اون دی پاور ہوندی ہے اون دے تو بندے ڈردے نے ہو بندے نو مار سکدا ہے تے او پیرا دے سکدا ہے چلو بڑے سائز دا ہے او مالک دی مرضی ہوئے او کبوتری دے انڈیاں تو کم لے لوے تے مکڑی دے جالے تو کم لے لوے فرمایا اے تینو شکر پڑھنا چاہیے دا کہ انہاں تینو اپنی عزت دے پیرے تے لایا او چاہوے تے مکڑی دے جالے تو کم لے لوے تو انہوں شکر پڑھنا چاہیے دا ہے کہ تسی یار حضور دے نعرے لا رہے
ਤੁਹਾਨੂੰ ਸ਼ੁਕਰ ਪੜਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਮਾਲਕਾਂ ਤੁਹਾਨੂੰ ਲਬੈਕ ਦੇ ਨਾਰਿਆਂ ਤੇ ਲਾਇਆ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਸ਼ੁਕਰ ਪੜਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਮਾਲਕਾਂ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਗੱਲ ਤੇ ਲਿਆਂਦਾ ਹੈ ਕਿ ਮਨ ਸੱਬਾ ਨਬੀਆਂ मौलवी जज्बाती हो गए भाई जज्बाती एक ऐसी हर बंदा जितना मर्जी ठंडा होवे कहंदे ने किसे नू कुछ नहीं कहंदा ओ बंदा भी एक मंजिल ते आके जज्बाती हो जांदा ऊंची बोलो एवें होंदा कि जेड़ा कहंदे ने जनाब फलाने बंदे नू गुस्सा नहीं आंदा एक वक्त आएगा उनदी मां नू गाल देओगे गुस्सा हो जाएगा उनदी बहन नू बेटी नू गाली देओगे उनदी बीवी नू गाली देओगे गुस्से हो जाएगा उनदे प्यो नू गाली देओगे गुस्से हो जाएगा ऐसी असी इतना कह रहे हैं ये सारे रिश्ते करोड़ों वारी उस खाक तू कुर्बान जिथों मेरे नबी दे बिलाल दी डाची एक बारी गुजर साडा ते उन्हां दा फर्क इतना है असी कहने आ करूं तेरे नाम पे जान फिदा न बस एक जान दो जहां फिदा दो जहां से भी नहीं जी भरा दो जहां से भी नहीं जी भरा करूं क्या करोड़ों जहां नहीं करूं तेरे नाम पे जान फिदा ताजदार खत्म नबूवत अजे ते कुछ भी नहीं होया अजे ते तीर नहीं लगया अजे तलवार नहीं चली अजे हजरत अली असगर जैसे पुत्र दी गर्दन विचों असी जनाबे आला तीर नहीं खिंचया अजे साडे पुत्र साडे अगे तड़प के ठंडे नहीं होए अजे जनाबे अली अकबर जैसे 18 साल के जवान पुत्र दे लाश दे टुकड़े तुसा नहीं देखे मैं नहीं देखे अजे जनाबे आला वस्ते रस्ते घरानों जनाबे आला ताले ला के तुसा नहीं निकले मैं नहीं निकले अजे जनाबे आला साडे सामने साडी हिफाजत करने वाले साडे वीरां दे बाजू नहीं कटे अजे साडियां अखां दे सामने हजरत कासिम दी उमर दे भतीजियां दे टुकड़े नहीं होए अजे साडियां अखां दे सामने ओनो मुहम्मद जैसे भांजे ज़िबा नहीं होए असी हुणे कहने हालात बड़े खराब ने यारा ए केड़ा इश्क होया इश्क ते इस चीज दा नाम है कि जेकर यार दे नाम दा मिले ताना झोले पालिए थल सटिए ना जे कर यार दे नाम दी मिले सूली हो झूठा ले लइए पिछा हटिए ना जिंदाबाद फक्तुलू या रसूल अल्लाह लब्बैक लब्बैक ताजदार खत्म नबूवत भाई अजे तक तो कुछ होया ही नहीं अजे सिर्फ लब्बैक दे नां ते आईडी ब्लॉक होवे ते बंदे दा रंग उड़ जाए
وہ جی آپ کی فوٹو لگائی تھی آئی ڈی اڑ گئی، سعد بھائی کا نام لکھا تھا آئی ڈی اڑ گئی، امیر المجاہدین کی تصویر لگائی تھی آئی ڈی اڑ گئی جی، ٹی ایل پی لکھا آئی ڈی اڑ گئی۔ میں کہ بس اینی جی گل اجے تے بڑی دیر کچھ نہیں ہوندا۔ اے اگر میڈیا دی بنیاداں دے اوتے اگر اسلام دی طاقت تے کمزوری دا انحصار ہوندا تے اج افغانستان دے وچوں انگریز جتیاں کھا کے نہ بچ دے۔ پوری دنیا دی جدید ٹیکنالوجی، 52 ممالک دے جناب ہتھیار تے چھوٹا جا ملک پاکستان دے ہے بلوچستان جتنا ہیندا سارا حدود اربا 4 کروڑ دی ٹوٹل آبادی تے جتیاں کھا کے نسے نے۔ اسلام دے اگے سر جھکانا پیا انہاں نوں۔ اسی مومنانہ مشورہ دینے ہیں وہی بابا جی دے جملیاں دے مطابق کہ نون آلے ہو بلے آلے ہو تیر آلے ہو، اسلام اگے تو انہوں سر جھکانا پینا ہے، مرضی تو آڈی ہے، عزت نال جھکا لو یا جتیاں کھا کے جھکا لو۔ باقی رہی گل حضور دے دین دی تخت آ کے روے گا انشاءاللہ، باقی رہی گل مصطفیٰ دی شریعت دی آ کے روے گی۔ ہونے نال پریشانیاں گیا ہے کی ہو گیا ہو بھائی پھر اچھا اتو کہندے نے اے منافق نے پاکستان دے حکمران اے نکے منافق نے، انہاں تو وڈے منافق نے او جڑے فیس بک والے، وڈے منافق او جڑے جناب ٹویٹر والے، وڈے منافق او جڑے او وڈے وڈے جناب ایپ چلان والے۔ اتو تو کہنا ہے کہ جناب اظہار رائے دی آزادی ہے، پھر دینا آزادی، پھر پتہ چلے کہ قوم چاندی کی ہے، پھر آئیڈیا نہ اڑا، پھر اے تے نہ ہوئے کہ اس پاکستان دی سکرین دے ہوتے کنجر خانہ تے گانا تے چل سکدا ہوئے، لبیک دے نعرے دے ہوتے آئی ڈی اڈی ہوئے، تے کوئی گل نہ ہو، پھر کہنا کہ ان کو تو کوئی دیکھتا نہیں ہے۔ ہاں پترنا وہ ایک سکھ بادشاہ سی نا تے اون دے کول جدوں بھی کوئی منگن آنا تے انہیں کہنا جی میرا ایک سٹائل ہے، میں داڑھی دے ہوتے ہاتھ پھیرنا، جے کوئی وال آ گیا ہاتھ اس تے انیاں شرفیاں دی ہتھیلیاں تو انہوں مل جان گیاں۔ وہ ایک سوالی آیا ان دے کول کہندا جی میں بڑا غریب ہاں مسکین ہاں کچھ مہربانی فرماؤ، انہیں این داڑھی تے ہاتھ پھیریا، انہیں کہ کوئی شے کوئی نہیں، انہیں دوسری واری تیسری واری انہیں کہ یار کوئی ایک وال بھی نہیں آیا کہ میں تنوں ایک تھیلی بھی شرفیاں دی دے، انہیں کہ بادشاہ سلامت کوئی انصاف تے نہ ہویا، ضرورت میری ہے ہاتھ تو پھیریں، ایک موقع میں نوں دے نظر میں تینوں دساں کہ وال آندے نے کہ نہیں آندے۔ تے گل اے ہے کہ آپ بیٹھ کے جناب انصاف کیتی جانے، اے تے کوئی گل نہ ہوئی کہ مرضی ہوئے تو آڈی تے جو مرضی کر لو، دل آ جائے تو آڈا تے 12 بجے جناب شیری مزاری واسطے پاکستان دا سپریم کورٹ کھول دیو، ہائی کورٹ کھول دیو، تے نا دل آوے تے دن 12 بجے لبیک آلے دی لاش دا پوسٹ مارٹم کرن واسطے مجسٹریٹ دا دروازہ بھی نہ کھول۔ یہ تے تو آڈیاں مرضیاں نے نا کہ دل آ جائے تو آڈا کی پسند ہوئے تے رات دے 12 بجے انصاف بنڈو، تے نا دل آوے تے دن دہاڑ تو آڈے دروازے کھڑکائیے تے بوئے بھی نہ کھولو۔ لیکن ایک گل یاد رکھنا، صدا بادشاہی میرے رب دی، صدا حکومت میرے مالک دی، اے چیزاں نال کدی وہ کہندے نے کاواں دیاں بددعاواں نال بھی کدی مال مرے نے، وہ تواڈے کوششاں نال دین نہیں مکنا، دین اپنی پاور نال رہنا ہے انشاءاللہ، آج بھی اپنی پاور نال کھڑا ہے تے قیامت تک اپنی پاور نال رہنا ہے۔ خدا دی قسم دنیا دیکھے گی اور دیکھ رہی ہے کہ جنہ جنہ دین نل ٹکر لئی ذلیل ہو رہے ہیں، گلی گلی کوچے کوچے آج جناب آلہ ہر کوئی بے عزت ہو رہے آئے، ایک دوجہ دے ہوتے کیچڑ اچھال رہے ہیں، وہ کہندے ہو غدار ہے، وہ کہندے ہو غدار ہے۔ اسی اتنا کہنا چاہنے ہیں عزتاں بچاون دا ایکو طریقہ جو قرآن پڑھو، وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ۔ عزت اللہ واسطے، عزت اللہ کے رسول واسطے تے عزت ایمان والے واسطے، یہی پیغام دے بنایا۔ ساڈا جرم کی ہے، سانو کیوں ماریا جانا ہے؟ ساڈا جرم ہے کہ اسی نبی پاک دا نعرہ لایا ہے، ساڈا جرم ہے اسی لبیک یا رسول اللہ دا نعرہ لایا ہے۔ یارا ایک ہندوؤں دے مندر دی دیوار گری سادقاباد دے اندر تے جناب اعلیٰ پاکستان دے سپریم کورٹ دا سابق چیف جسٹس سموٹو ایکشن لے گیا، اون دے تے 62 بندے جیل سڑ
چھڑ دیتے پھر ٹرائل چلا کے 22 بندیاں نو 5-5 سال دیاں سزاواں دے دیتیاں کوئی پوچھے میرے سپریم کورٹ دے ججاں کولو او ظالمو ایک ہندوؤں دے عبادت گاہ دی دیوار گرے تے تواڈا عدل سموٹو لے لیندا ہے تے حویلیاں دی سرزمین دے اوتے دیوار نہیں گری محمد عربی دے غلاماں دی لاشاں گریاں نے ایتھے حافظ اعظم شہید دی لاش گری ہے ایتھے حافظ مبشر دی لاش گری ہے ایتھے حافظ شکیل دی لاش گری ہے اج سموٹو تواڈا کیوں نظر نہیں آیا اج تواڈا عدل دا دروازہ کیوں نہیں کھلیا لیکن ایک گل یاد رکھی جنہ ظالماں دے آسرے تے تو جبر کر رہے آیا انہاں نہیں رہنا جیڑی چیز نو تو عقل مندی سمجھنا آیا کہ کفر واسطے جناب دلیر ہو کے ان دی حمایت چانا اسلام واسطے جناب بول دے آیا گنگے ہو جانا جنہوں تو عقل مندی سمجھنا آیا ایک قیامت دے دن تینو لگ پتے جان گیا کہ تیری عقل مندی تینو لے ڈوبی ہے تے ممتاز قادری دے جے سمل نو تو بے وقوفی سمجھنا آیا لبے کالیانو تو جھلا تے پاگل سمجھنا آیا اے تینو قیامت دے دن پتہ لگ جانا کہ کئی بے عقلا بازی کئی بے عقلا بازی جت جاندہ کئی عقل والا بازی ہار دائی وارث نہ کر مان تو وارثاں دا ہو رب بے وارث کر مار دائی اچھی بولو لا الہ الا اللہ تاجدار ختم نبوت ایک مشورہ اسی بھی دینا چاہنے ہیں مہینے ڈیڑھ دے مہمان نے ساڑھے سپاہ سالار صاحب آپ نو کہ کچھ جاندے ہیں حضور دی عزت واسطے بھی کر جاؤ کچھ جاندے ہیں ناموس رسالت واسطے بھی کر جاؤ ورنہ یاد رکھنا کتنے آئے کتنے چلے گئے کوئی فاتحہ پڑھن والا نہیں کوئی جا کے یاد کرن والا کوئی نہیں اے طاقتاں صدا نہیں رہندیاں صدا طاقت میرے رب دی جناب کچھ حضور دی ناموس واسطے بھی کر جاؤ کتھے گیا پرویز مشرف جڑا مکے لہرا کے کہنا سی ہم تمہیں وہاں سے ہٹ کریں گے تمہیں پتہ بھی نہیں چلے گا آج اگر پاکستان ہے تو کسی نے پتہ بھی نہیں لوگ کے کتے پیا ہویا ہے چوہے دی طرح جناب کوئی ہوش نہیں پچھلے سال دی گل ہے کہ ان دی والدہ فوت ہوئی اللہ تعالیٰ مغفرت فرمائے تے دفنان واسطے بھی نہیں آ سکیا کہ ماں دفنان واسطے پاکستان آ سکے انہوں بھی دبئی دفنائے سوال صرف اتنا ہے او پاوراں کتھے گئیاں جڑیاں پاوراں تے ناز سن صدا پاوراں ہوندیاں نے جڑا کن کہہ کے کائنات بڑا بڑا لے اسی تو انہوں یہی گل کرانگے آج بھی قوم تواڈے نال کھڑی ہون نو تیار ہے بشرطے کہ تسی حضور دے دین واسطے کھڑے قوم آج بھی تواڈے نال کھڑی ہون واسطے تیار ہے تواڈے نال شانہ بشانہ کیا تواڈے اگے کھڑی ہون واسطے تیار ہے کچھ دین واسطے کرو کچھ کشمیر واسطے کرو کچھ اسلام واسطے کرو ورنہ اتنا کچھ ہویا اتنے آئے اتنے چلے گئے اور اگلی گل کئیاں نو ساڑھے نال اے بھی ناراضگی ہوندی ہے خان صاحب دے سپورٹراں نو کہ جناب تو انو خان صاحب نال بلا وجہ غصہ ہوندا ہے میں کہ یار میری گل چھڑ میں تے مولوی ہویا میں لبیک والا ہویا مینوں تے چلو ہونا ہی ہے نا درد تو آپ غیر جانبدار ہو کے کلمہ پڑھن والا اگر اپنے آپ نو مسلمان سمجھنا ہے ایک گل دا مینوں جواب دے کہ سلمان رشدی تے حملہ ہوئے گستاخ رسول تے پاکستان دے وچوں عمران خان مذمت کرے اس حملے دی اس حملے چو گستاخ مریا نہیں صرف ان دی اکھ تے بازو نکارا ہوئے اون دا تے خان نو درد محسوس ہوئے تے اون دی کرے مذمت
تے KPK چ حکومت بھی عمران دی ہوئے تے لاشاں بھی ساڑیاں گرن تے اے بھی نہ آکھے کہ اے چنگا نہیں ہویا، اے بھی نہ آکھے کہ اے اچھا نہیں ہویا، میں نو تکلیف ہوئی ہے، میں نو دکھ ہویا ہے۔ تے میں تینوں کہہ رہے ہیں کہ آپ اپنے آپ تو پوچھ، کوئی اندر بھی مسلمان ہے تیرے تے ہوندے کولو پوچھ۔ حضور نے فرمایا استفت القلب لو استف الناس، جدوں سرکار بھیجن لگے غالباً حضرت معاذ نو یمن دی جانب، تے میرے آقا مولا نے فرمایا فیصلہ کیویں کریں گا؟ انہوں نے کہا جی قرآن چوں، فرمایا جی مسئلہ اون دے وچوں نہ لبے پھر، فرمایا عرض کیتا پھر تواڈے جناب فرمان چوں، فرمایا جی اگر اوتھے بھی تیرنوں کوئی چیز نہ لبی پھر کی کریں گا؟ انہوں نے کہا حضور حکم فرما دیو۔ میرے آقا نے فرمایا استفت القلب لو استف الناس، اپنے دل تو پوچھی چاہے دنیا کچھ بھی کہندی رہے، اپنے اندر تو سوال کر کہ کیا ایک کم کسی مسلمان دا ہو سکتا ہے؟ پھر جھوٹ بولے، بڑھ چڑھ کے جھوٹ بولے تے انہوں شرم بھی نہ آئے کہ میں بول کی رہا، کہندہ ہے میرے دور دے اندر 3 لانگ مارچ نکلے، اسی کسے دا راہ نہیں ڈکیا، تے بندہ پوچھے کہ بھئی یہ خندقاں جیٹی روڈ دے ہوتے کوئی وڈے دفنان واسطے کیتیاں سی؟ کیوں آپ اپنے کوئی نانے داد کے دفنانے سن جی کہ روڈاں دے ہوتے خندقاں کنے کھودیاں سن؟ میں کھودیاں سن؟ لبیک علی آمن تے خندق ہوئے، اگے ٹرن دا بدلے گولی ہوئے تے ہے جمالو دے بدلے آج کوئی رکاوٹ نہ ہوئے، اے منافقانہ رویہ بھی قوم بیخ دی پئی ہے تے اے زیادہ دیر چلنا نہیں، تماشا زیادہ دیر چلنا نہیں۔ اے قوم دیکھ چکی ہے کہ پاکستان پونی صدی تو آج بھی سرکاری طور تے سود کھا رہا ہے، پاکستان پونی صدی تو آج بھی امریکہ دی کالونی بنیا ہویا ہے، پاکستان پونی صدی تو آج بھی مرزائیاں دے ہاتھے چیرغمال ہویا ہویا ہے، پاکستان پونی صدی تو آج بھی جناب کفر دے چمچگیران دے ہاتھ دے اندر یرغمال ہے، تے ہون ایکم زیادہ دیر چلن دینا تے انشاءاللہ حضور دا دین تخت آمن والا ہے، محمد عربی کا دین آیا۔ فَقْتُلُوهُمْ، توجہ جی، بس اسی یہ تو انہوں صرف دکھا رہے ہیں، اے منظر بھی دیکھیا جے، ہو سکتا ہے کچھ عرصے بعد سانوں بھی نکلنا پوے تے اسی بھی آئیے پھر ساڑھے نال جڑا رویہ ہوئے انہوں بھی سامنے رکھیا جے تے پھر محسوس کریا جے کہ جے ناچ گانے تے پاکستان دے مفادات دے خلاف گل کرن دے ہوتے تے رستے کھلے ہون، پاکستان نو سری لنکا بنان دیاں گلنا تے راما کھلیاں ہون، تے پاکستان نو مدینے آلے دے دین دا گہوارہ بنان واسطے نکلن تے گولیاں ہون، تے پھر منو کہ اس منافقانہ روش دے اندر بڑے بڑے لوگ شامل نے جنہاں منافقان دے چہرے تے پے نقاب ایک جماعت نے اتارے نے، جس جماعت دا نا تحریک لبیک یا رسول اللہ پاکستان۔ اسی بس اتنی گل کر رہے ہوں، آج موقع ہے حضور دے دین نال کھڑے ہو، کیونکہ ایک وقتاں بنا لائے اے لانگ مارچ دے اینڈ ہون دی دے رے، انہاں وچوں کسے نہ کسے دی بیڑی رونی تے جناب اعلیٰ ایک گل حضور دا دین انہیں صدا رہنا ہے، کیونکہ کوئی گل نہ بس رسول اللہ کا دین۔ توجہ بھائی، میں نے ایتھے شعر سنان تو پہلے غیر متوقع طور تے گل یاد آ گئی، ہسیا جنا یہ صرف سمجھان واسطے ہے۔ وہ کہندے نے ایک بندے نے کمیاراں دے گھر ایک بیٹی اپنی دی شادی کیتی جڑے مٹی دے برتن بناندے سن، تے ایک بیٹی دی شادی اس بیچارے دی جٹاں دے گھر ہو گئی، زمیندارا کردے ہوندے سن۔ وہ ایک دن بیچارہ گیا دھیاں دی خبر لین، تے جیڑی کمیاران دے گھر سی نا تے انہیں دیکھیا بدل شدل بنے سن، انہیں کہ ابا دعا کر اے بارش نہ ہوئے تے جے کچے برتنہ تے بارش پہ گئی تے اسی مر گئے۔ او دوجی دے گھر گیا تے شام نو انہیں کیا ابا دعا کر فصل جناب سٹی ہوئی ہے تے جے بارش نہ وسی تے بی سڑ گیا تے سمجھ لو اسی مر گئے۔ اور رات بیچارہ گھر آیا، بڈی نے پوچھا انہیں کہ سنا دھیاں دا کی حال ہے؟ انہیں کہ باقی ہون تک دا پتہ نہیں، کل ایک نہ ایک دن مری سمجھی، کل ایک نہ ایک دن دوواں جو سمجھ مر گئی کہ بارش ہوئی تے تاں مر گئی تے جے نہیں ہوئی تے دوجی تاں مر گئی۔ اے لانگ مارچ اینڈ ہون دی دے رے پتر، یا تے جڑا آ رہا ہے اے مر گیا تے یا پھر جڑے روندے بیٹھے نے وہ مر گئے۔
باقی رہی گل ساڈی اسی تے فقیر آدمی کل بھی بانگا پڑھنیاں سن پھر بھی بانگا ہی پڑھنیاں اذاناں دینیاں نے حق دیاں وہ دیندے رہاں گے انشاءاللہ کیونکہ بس رسول الدین بس رسول اللہ کا دین بس ایسے پیغام نل تقریر اپنی مکاندہ جاؤں حضور دے دین نل کھڑے ہو مشکت بھی آوے پھر بھی کھڑے ہو آسانی ہوئے پھر بھی کھڑے ہو پرچے ہومن پھر بھی کھڑے ہو تے دنیا نو دستے ہو بیماراں صحت منداں تکلیفیں چاں ویل چیئر تے آں میں پھر بھی حضور دا اے سانو ساڑھے بابے دسے آؤ تین دن بابا جگراتا کٹ کے پیران تے اتنی ورم آئی ہے چہرے تے مسکراہٹ لبیک دے نعرے نہیں رکے اسی آکھیا بابا آرام کر اپنی صحت دا خیال کر اوہی ہویا جو بابا کہندہ سی فرمایا مرتے جانا ہی ہے صحت مندہ بھی مرنا تے بیمارہ بھی مرنا کیوں نہ حضور دے نعرے لاندہ مر جاواں اور ٹونے تے دعوائیاں میرے یار رہن دے آقا دے بھی اور ٹونے تے دعوائیاں میرے یار رہن دے آقا دے تاجدار ختم نبوت اللہ تعالیٰ اپنے فضل نال میری تاڑی حاضری قبول فرمائے بانیان محفل نو اللہ دوما جان اچھا بس کرو درد بڑے نے پہلے ماندی ہوئی پئی ہے اچھی بولو جی جیڑے کہندے سی مرانگے نال تیرے آج انہوں بازیاں ہاریاں نے جڑے ترس دے سن دید نو دینے راتی ہو آج انہوں باریاں ماریاں نے تے جدوں باغ خزان وال کھلے پنچھی اڑ گئے مار اور ڈاریاں نے محمد بوٹیا اے جگ دا پیار جھوٹا ہاں کملی والے دیاں سچیاں یاریاں نے مصطفیٰ جانے پہ لاکھوں سلام شمع بز آیت پہ لاکھوں سلام فتح بابے نبوت پہ بے حد درود فتح بابے نبوت پہ بے حد درود ختم دورے رسالت پہ لاکھوں سلام یا الہی صدقہ ذکر رسول یہ سلام عاجزانہ ہو قبول آمین اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلا
آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ اللہم انت السلام و منک السلام حینا ربنا بالسلام وادخلنا الجنت دار السلام تبارک ربنا و تعالیت یا ذی الجلال والاکرام۔ اے مولا کریم، جو یہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سجائی گئی، تلاوت کلام پاک کی نعت خوانی کی آواز و نصیحت کے گا، ساری کلام کا ثواب تیری بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ حضور نبی دو عالم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں ہدیتاً تحفتاً عقیدتاً پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ اے مولا کریم، اس محفل کو اپنی پاک بارگاہ میں قبول و منظور فرما کے جو بھی احباب یہاں پہ دور و نزدیک سے آئے، سب کو قدم قدم پہ اجر عظیم عطا فرما۔ اے مولا کریم، اس محفل پاک میں جنہوں نے دامن در میں سخن نے جو بھی تعاون کیا، مالی جانی تمام کا دیا، اپنی پاک بارگاہ میں قبول و منظور فرما۔ اے مولا کریم، جو علامہ صاحب نے بیان فرمایا اس پہ عمل کرنے کی توفیق عطا فرما۔ اے مولا کریم، حضور کے بتائے ہوئے نقش قدم پہ چلنے کی توفیق عطا فرما۔ اے مولا کریم، جن احباب نے بھی حصہ ڈالا لنگر میں، جس طرح بھی حصہ ڈالا، اے مولا کریم تمام کا دی اپنی پاک بارگاہ میں قبول و منظور فرما۔ اے مولا کریم، اے مولا کریم، ہم گناہ گار ہیں، سیاکار ہیں، بدکار ہیں، تیرے حبیب کی امت میں سے ہیں، اپنے حبیب کا واسطہ ہم گناہ گاروں پہ بھی اپنا خصوصی رحم و کرم فرما۔ اے مولا کریم، جن کے والدین اس دنیا فانی سے پردہ فرما گئے ہیں، مولا کریم ان کی کامل بخشش فرما۔ اے مولا کریم، جن کے والدین میری طرح حیات ہیں، زندہ ہیں، ہمیں اپنے والدین کی قدر کرنے کی توفیق عطا فرما۔ جو بیمار ہیں انہیں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ جو بے اولاد ہیں انہیں اولاد نارینہ عطا فرما۔ جو تنگ دست ان کی تنگ دستیوں کو دور فرما۔ جو مقروض انہیں قرضے سے نجات عطا فرما۔ یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قالنا، اننا فی بحر ہم مغرق خذ یدی سہل لنا اشقالنا۔ الہی بحق بنی فاطمہ کے برقول ایماں کنی خاتمہ، اگر دعوتم رد کنی ور قبول، منو دست دامان آل رسول، وصلی اللہ تعالی علی رسولہ خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔